سارے حضور دے عاشق سے رل کے ذکر کرے نبی سونے دے لگے ہوئے اللہ صحیح قرآن دے وچ باقی نبیان دے جامن دا ذکر کیتے پر میرے سونے محمد دے آمن دا ذکر کیتے میرا عرش والا کریم فرمے دے لقد جاءکم الرسول فرمائے بے شک آئے تساں نے بھیجا ہویا مصطفیٰ آنکھوں دا بھجواون بھی حق حضرت عبداللہ تے پاک بی بی آمنہ کنو جامن بھی حق میرے مدنی کریم دا جامن 1,00,000 کئی ہزار نبی تو بادے پر آمن ہوئے جڑا سارا جگ غیر حضرت حاجی شاہ سی رحمت اللہ علیہ او اپنے عشق جلی دن بیٹھے آدن یا رسول اللہ قربان و یا حبیب اللہ میں جو نوکرا میں بھی تو نوکری گنوانی ہے کیا دے اگر مدنی جو تو نہ چلوا کر ہوگا اے جہاں سارا پتھر ہوگا میرے آقا کریم فرمے دن کون نبیوں و آدم بین الماء والتین فرمائے ججا سارے انسانی دا ابا آدم سیاں پانی تے مٹی دے کے لگارے بچھا تو ہادا نبی مٹھا محمد نبوت تاج پا رب دے نظارے بچھا او ججا معدوم ہے اب نور محمدی ہوں میرے دھوم اللہ صحیح فرمے دے میں اپنے یار کو بھجوا چھوڑے میں نفس کو کرم فرما چھوڑے مدنی کو جو بھجوا چھوڑے ان کو تہاڈا لباس پوا چھوڑے امجھے میرا محمد ساری کائنات کو رنگ لا چھوڑے جے میں مدنی کو بشری لباس نہ بغیدہ مدنی کریم کو حقیقی شکال بھیجے دا کہ ہم آ جایا جڑا روح اور دا دکھے دا مدنی کی میں امت کو سبق سکھے دا مسلمانوں کہیں ملے حضور حضرت بلال تے قدم پہ کھڑے دینا کہیں ملے اماں عائشہ اماں حفصہ دے لال بیٹھے منے دل جو عاشق مدنی کریم کو ڈوکھ پہ سنوے دل سادگی میں چاہتے نبی صحیح انہیں جہاں چھوڑے چھوڑے حدیث پاکے ایک